اندر تواڈی بھی کامیابی ہے میری بھی کامیابی ہے اگر سانو اج ماڑی جی تکلیف آوے اساں پریشان ہو جانے ہاں اگر سانو ماڑے یا دکھ آوے اساں پریشان ہو جانے ہاں اور لکھاں سلام پیش کرنے ہاں نبی دی تابعداری اندر رہن والے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ انہاں نو جناب کسی نے آکھیا کہ تسی حضور دی ہر گل لکھ دے رہندے ہو کبھی حضور غصے دے اندر روندے نے کبھی پریشان ہوندے نے ہر گل حضور دی نہ لکھیا کرو جڑے بندے بعد دے وچ جان گے انہاں نو پریشانی ہوئے گی انہاں نے لوکاں دیاں گلاں سن کے لکھنا چھڑ دتا پھر ایک دو حضور پوچھیا اے عمر بن عاص تو میری زبان دے وچوں نکلن والی ہر گل لکھدا سا اج کل لکھنا بند کر دیتا ہے وجہ کی ہے فرمایا یا رسول اللہ لوگاں نے آکھیا کہ کبھی رسول اللہ پریشان ہوندے نے کبھی غصے دے اندر ہوندے نے تساں ہر گل حضور دی لکھ لیندے ہو فرمایا مینوں لوگاں نے منع کیتا میں تاں چھڈیا ہے حضور فرمایا اے لکھن والیا تو پہلے سانس تو لے کے آخری سانس تک میریاں گلاں لکھیا کر کیونکہ میں محمد اوانا جڑا محمد دا خدا دا